انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون صدق اللہ العظیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک پڑھو۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ۔ بلند آواز نال درود پاک پڑھو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین۔ جویں تساں سارا کو اس گال دا پتہ ہے کہ اج دے یہ سونی محفل تحفظ قرآن اور نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت تحفظ قرآن تے اللہ رب العزت قرآن پاک دے اندر ارشاد فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ روئے زمین تے جتنیاں بھی کتاباں آئیں ہر کتاب دے وچ رد و بدل تھیندی رہی، لیکن یہ واحد کتاب قرآن پاک ہے جن دے وچ رد و بدل نہ تھئیے نہ تھی سکدی ہے تے نہ تھی سی، کیونکہ اس کتاب دا حفاظت دا ذمہ خود رب ذوالجلال گن چھوڑا۔ فرمایا کہ اے پاک کتاب، اے ذکر اللہ رب العزت نے بھی نازل کیتا ہے اور اس دی حفاظت دا ذمہ بھی خود رب ذوالجلال دا ذمہ ہے۔ نبی کریم علیہ السلام دی حدیث پاک دو ایک گال ابتدا کرا شروع کرا۔ نبی پاک علیہ السلام فرمائن حضرت مولا علی مشکل کشا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ حدیث پاک روایت کریں کہ نبی پاک علیہ السلام فرمایا کہ جنہاں قیامت دی دیوار ہو سے، معاشر دا میدان ہو سے، اللہ رب العزت نمازیاں کو جنت دے سی، روزہ داراں کو بھی جنت دے سی، جہرے لوگوں نے روئے زمین تے رہ کے خدا دے احکام مننے ہیں، شریعت دے اتے عمل کر کے زندگی گزاری ہے، انہیں لوگوں کو اللہ پاک جنت دے سی۔ تے اللہ پاک حافظ قرآن کو فرمیسن کہ اے حافظ قرآن تو رک ون، تو جنت دے وچ ہکو نہ ون بلکہ اپنے رشتہ داران دے وچوں، اپنے اقربا دے وچوں اے جیاں 10 بندے جنت دے وچ نال گھن کے ون جہراں دے اتے جہنم واجب تھے چکے۔ ایک قرآن پاک دی شان ہے، کیونکہ آج دستار فضیلت دا بھی نال پروگرام ہے پیا، حافظ محمد راشد احمد قادری صاحب نے بھائی دی دستار فضیلت بھی ہے، چونکہ انہاں قرآن پاک دا ختم کیتا ہے۔ تے اے سعادت اگر قیامت دی دیوار معاشر دے میدان دے وچ بچہ اپنے والدین کو جہنم میں چکاڑ کے تے جنت دے وچ گھن ونجے، اس کول وڈی خوش بختی دی بھئی کیڑی گال ہے۔ نبی کریم علیہ السلام دے صحابہ کرام فرمائن بھئی اساں ایک دفعہ کہیں سفر دے اتے بہندے پایا سے تے رستے دے اتے رات جو تھئیے، اساں کہ اتھائی رات گزرینے ہیں، سویرے تھی سی تے وقت سفر شروع کرے سو، مدینہ پاک دو ویسو، رات کو اتھا آرام کرینن، سکون کرینن، جس ٹائم سمجھ لگ دن دھرتی چو قرآن پاک پڑھی جان دی آواز آن دیئے، حیران تھینن کہ ان اللہ علا کل شئین قدیر، اللہ دی ذات ہر چیز دے اتے قادر ذات ہے۔ اگر چاہوے او بندہ کل قرآن پاک پڑھاوے، مومن کل قرآن پاک دی تلاوت کراوے، اگر او رب ذوالجلال چاہوے تا او دھرتی کل بھی قرآن پاک پڑھاونا جاندہ ہے۔ ساری رات قرآن پاک دی تلاوت دی آواز آن دیئے، فجر تھین دیئے، صحابہ کرام مدینہ پاک دو رخ کرینن، محمد مصطفیٰ دے سامنے وینن، صحابہ کرام عرض کرینن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رات علی قصہ سنو، رات علی گال سنو،
محمد مصطفیٰ فرمایا اے میرے غلامو او رات علی جیری گال ہے تھوڑے کل ادھوری ہو سی میں محمد مصطفیٰ کل او گال پوری ہے تھوڑے کل او رات علی گال ادھوری ہو سی میں محمد مصطفیٰ دے کل گال پوری ہے ڈٹھے ورک قرآن دے کھول سارے تیری شان جیان نہیں کوئی ہور ڈٹھا ڈٹھے ورک قرآن دے کھول سارے تیری شان جیان نہیں کوئی ہور ڈٹھا تیری شان دا کرے مقابلہ جیڑا اکو عاشقاں اصلی چور ڈٹھا کوئی نور آکھے کوئی بشر آکھے تھیندا ہر پاسے ایو شور ڈٹھا اللہ والے گال مکا چھوڑی تسا ہور ڈٹھا اسا ہور ڈٹھا محمد مصطفیٰ فرمایا اے میرے غلامو اور رات علی جیری گال ہے تھوڑے کل ادھوری ہو سی میں محمد مصطفیٰ دے کل رات علی گال پوری ہے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وجہ کہہ رہی ہے سبب کہہ رہا ہے محمد مصطفیٰ فرمایا اے میرے غلامو تسا سنے ساری رات قرآن شریف دی آواز سنی دی رہی ہے آندھی رہی ہے جی یا رسول اللہ ساری رات قرآن دی آواز سن دے رہے ہیں سمجھ نہیں آندھی آواز آندھی کنوں پئیے محمد مصطفیٰ فرمایا اے میرے غلامو جتا تسا آرام پہ فرمین دے آوے جتا تسا ٹھکانہ لائے بھئی اس جھا دے اتے اسا رہ کے آرام کرے سو اتا خدا دے برگزیدہ بندے دی اتا مزار ہے قبر شریف ہے خدا دے محبوب خدا دے ولی دا مزار ہے تے او اس دی عادت ہے کفتن دی نماز پڑھ دا ہے تے سورہ یاسین تے سورہ ملک دی تلاوت کریں دا ہے سورہ ملک تے سورہ یاسین دی تلاوت کر کے سمدھ آئی ساری زندگی جو ہوں دی یہ عادت رہ گئی ہے ہون جو مزار دے وچ لگا گیا ہے قبر شریف دے وچ لگا گیا ہے ایک قرآن پاک دی وفا ہے بھئی تو دنیا تے میں کو پڑھدا رہ گیا ہے قبر دے وچ بھی تیرا ساتھ نہ چھوڑے سا اے ساری وفا ہے قرآن پاک وفا پیا کریندا ہے اس بندے دے نال کہ ساری زندگی جو قرآن پاک دی تلاوت کریندا رہی ہے سمجھ کو پہلے وہ عادت بڑھئی ہے بھئی سورہ ملک دی تلاوت کر کے سمجھ آئی اللہ پاک نے وہ کو اشان لیتی ہے کہ قبر دے وچ بھی وہ ساری رات قرآن پاک دی تلاوت کریں نہ رہنا ہے اے اللہ رب العزت نے اس لاریب اور بے عیب کتاب کو اے مقام تے اشان دیتی اور فرمایا کہ ہر کتاب دے وچ رد و بدل تھی سکتی ہے لیکن اے واحد کتاب ہے قرآن پاک جس دی ایک زبر تے زیر دے وچ بھی فرق نہیں آ سکتا ایک زبر زیر دے اندر بھی فرق نہیں تھی سکتا اس واسطے کہ اس دی حفاظت دا ذمہ خود رب ذوالجلال جو کھد ہے تا این واسطے اس دی زبر تے زیر دے وچ کہیں قسم دا فرق نہیں آ سکتا علماء کرام تشریف فرمائیں انشاءاللہ علماء کرام بیان کرے سن تو سن سو ایمان تازہ تھی سی اور آج دی اے با برکت محفل جیری بھائی حافظ محمد راشد احمد قادری صاحب نے انعقاد کیتا ہے سجائیے اللہ پاک ان سونی محفل کو اپنی بلند بارگاہ عالیہ اندر منظور اور مقبول فرماوے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین